بسم اللہ الرحمن الرحیم، اللہ کے نام سے شروع جو نہایت مہربان رحم والا۔ پیام لے کے جو آئے صبا مدینے سے، مریض عشق کی لائی دوا مدینے سے۔ آ کر یہ ذکر محمد دا سن راضی رب دی ذات ہوئے۔ آ کر یہ ذکر محمد دا سن راضی رب دی ذات ہوئے۔ آ کر یہ ذکر محمد دا سن راضی رب دی ذات ہوئے۔ اساں آسیاں دی اس محفل تے او رحمت دی برسات ہوئے۔ اساں آسیاں دی اس محفل تے او رحمت دی برسات ہوئے۔ آپ کو یاد ہے نا آپ کا کام؟ میں تمہارا اتنا ہی پڑھوں گا، پورا آپ نے کرنا ہے۔ اساں آسیاں دی اس محفل تے او رحمت دی برسات ہوئے۔ اساں آسیاں دی اس محفل تے او رحمت دی برسات ہوئے۔ ان دو جگ دا سلطان کون، ان عرشاں دا مہمان کون، ان دو جگ دا سلطان گواں، ان عرشاں دا مہمان گواں، ان دو جگ دا سلطان گواں، ان عرشاں دا مہمان گواں۔ او دی ہر گل نو قرآن گواہ، جدی بات خدا دی بات ہوئے۔ او دی ہر گل نو قرآن گواہ، جدی بات خدا دی بات ہوئے۔ او دی ہر گل نو قرآن گواہ، جدی بات خدا دی بات ہوئے۔ شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، شہنشاہ مدینہ الصلاۃ